من الشیطان الرجیم ونفخ فی الصور فصعق من فی السماوات ومن فی الارض الا من شاء اللہ ثم نفخ فیہ اخری فَإِذَا قِيَامٌ يَنظُرُونَ جدوں سورے کرنا دے اندر پھونکیا جائے گا، جو بھی آسمانہ تے زمینہ دے اندر موجودات نے سارے فوت ہو جان گے، موت دی بے ہوشی وچ آ جان گے، صرف وہ بچن گے جنہوں اللہ پاک نے آپ بچانا چاہیا، یعنی چند فرشتے۔ ثم نفخ فیہ اخری، پھر دوسری مرتبہ پھونکیا جائے گا، فَإِذَا هُمْ قِيَامٌ يَنظُرُونَ سارے لوگی اپنی اپنی قبراں دے وچوں نکل کھڑے ہون گے۔ معزز سامعین حضرات، قیامت دے قریب جس وقت چھوٹیاں تمام نشانیاں تو بعد بڑیاں 10 نشانیاں ظاہر ہو جان گیاں، یعنی حضرت امام مہدی علیہ رحمت دا ظہور، دجال اکبر دا خروج، عیسیٰ علیہ السلام دا آسمان تو نزول، یاجوج ماجوج دا اللہ دی زمین تے چھا جانا، 3 مقام تے زمین دا دس جانا، مشرق، مغرب اور جزیرہ عرب۔ اللہ دی زمین چوں ایک عجیب خلقت جانور دا نکلنا، دابۃ الارض قرآن نے ذکر کیتا ہے۔ اگ دا نکلنا، لوکاں نو تکیلنا، دھویں دا پوری زمین تے پھیل جانا، اور سورج دا مشرق دی بجائے مغرب والوں طلوع ہونا۔ جدوں یہ بڑیاں نشانیاں ظاہر ہو چکیاں اور ایک ظاہر ہوئے گی، یکے بعد دیگرے باقی اس طرح آن گیاں جویں مالا تسبیح دا ایک دانا، ڈوری ٹوٹے ایک دانا نکل دے، یکے بعد دیگرے دوسرے نکل دے آ رہے ہیں۔ اس طرح پے در پے بڑیاں نشانیاں ظاہر ہو جان گیاں۔ پھر ایک ہوا چلے گی، جناب عبداللہ ابن عمر رضی اللہ عنہ دی روایت،
ہر مومن دے جسم نو چھوئے گی، وہ ہوا جسم نو چھوئے گی، اس طرح محسوس ہوئے گا جویں کوئی ریشم دا ٹکڑا جسم نو چھو رہا ہے۔ بس وہ ہوا دا چھونا ہی ہوئے گا، مومن فوت ہوندے جان گے۔ جدی اندر ذرہ برابر بھی ایمان، سب فوت ہو جان گے، باقی رہ جان گے خالص کافر، قیامت تو بے خبر، دنیا داری دے دھندیاں چ مصروف۔ ایک آدمی اس قدر غافل ہوئے گا کہ اپنے اونٹاں دا تالاب تیار کردہ ہوئے گا مستقبل واسطے، میرے اونٹاں نے پانی پینا ہے، کوئی کسے کام اندر کوئی کسے کام اندر مصروف، قیامت تو بالکل غافل تے بے خبر۔ اسرافیل فرشتہ معروف فرشتیاں چو فرشتہ، جبرائیل علیہ السلام، میکائیل علیہ السلام، اسرافیل علیہ السلام۔ البتہ اسرائیل تے خود ساختہ لوگاں دا بنایا ہوا ہے، قرآن و حدیث چوں یہ ثابت نہیں، اگر ثابت ہو جائے منن و تیار ہاں۔ مالک الموت دے لفظ آندے نے، اے اگوں لمبی بحث ہے کہ مالک الموت ایک کے یا لشکران دے لشکر نے۔ میں اس بحث اندر پہ گیا، شاید مضمون ادھورا رہ جائے جو میں عرض کرنا چاہنا۔ معروف فرشتیاں چوں معروف فرشتہ اسرافیل، جو یہ ذمہ داری لگی، ایک آلہ ہے جدا نام قرآن نے بیان کیتا ہے سور، سواد واو را، سور۔ ایک لفظ ہے سین واو حمزہ والی را، سور۔ یہ فارسی دا لفظ ہے، خنزیر نو کیا جاندہ ہے۔ ایک سور سواد واو را، یہ آلہ ہے۔ سنن ترمذی دی حدیث سنگ نما آلہ، اسے واسطے ساڈے شعراء انہوں سورے کرنا کہندے نے، کرن عربی سنگ نو کہندے، سنگ نما آلہ۔ انہیں منہ نہ لائے ہے، کن اللہ دے حکم دے منتظر، کدوں حکم آوے میں پھونک مارا، ہن حکم آ گیا، اسرافیل پھونک دے، پھونک ماری، او دے چوں آواز آہستہ آہستہ تیز ہوندی گئی، اتنی تیز اس آواز دے نال لوگاں دے دل پھٹ گئے، کلیجے پھٹ گئے، اس قدر تیز آواز۔ کوئی بھی چیز اپنی حد اندر رہے اس ویلے فائدہ مند ہے، جیسے جیسے حد تو تجاوز کر دی جائے گی ایک وقت آئے گا وہی چیز ایک عذاب بن جاندی ہے۔ صالح علیہ السلام دی قوم تے آواز دا عذاب آیا سی، چیخ دا، چیخنا قوم مری سی۔ اج بھی تسی کسے ڈاکٹر نو ملو نا، کنا دے سپیشلسٹ نو، وہ تانوں تیز آواز دے نقصان دسے گا، شنوائی تے کتنا اثر پیندا ہے۔ ساڈے تے ماحول بن گیا نا جلسیاں دا، فیس بک یہ نعت خاں آگے نے، ہور کھول آواز، ہور کھول آواز، ہور کھول آواز، ذرا سارے سپیکر چلا دے، ایکو بھی چلا دے۔ کئی دفعہ یقیناً پریشان ہوئی دے، کنا ہاتھ رکھنے پیندے نے، انگلاں رکھنیاں پیندیاں نے، اج کن سلامت چلے جان سہی۔ خیر الامور اوسطھا، کوئی کم میانہ چال بہتر۔
تو خیر اس آوان نہ لوگی سارے مر گئے، چند فرشتے جنہوں اللہ نے نظام چلان واسطے زندہ رکھیا، ایک وقت آئے گا انہاں تے بھی موت آئے گی۔ صرف اللہ دی ذات کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ ساری دنیا فوت ہو گئی، ہن یہ ہے پہلا نفخہ، پہلی پھونک، اس تو بعد پھر دوسری پھونک آئے گی۔ انہاں دوہاں دے مابین فاصلہ کنا ہوئے گا؟ جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ مروی حدیث فرماندے نے کہ نبی علیہ السلام نے فرمایا ہے ما بین النفختین 40، فرمایا دونوں نفقیاں دے درمیان 40 دا فاصلہ ہوئے گا، 40۔ ساتھیاں نے پوچھیا حضرت جی 40 تو مراد 40 دینے یا 40 مہینے یا 40 سال؟ تے جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کنے اللہ دے دین دے نال مخلص نے فرماندے نے مینوں نہیں پتا، جنہ میں نبی پاک تو سنیا ہے اونا میں تانوں سنا دیتا ہے۔ آنے صحابہ، آسی صحابہ دا خلاص، اللہ نال مخلص، نبی پاک نال مخلص، او دے دین نال مخلص۔ حضرات اور بات غور کر دے جانا، اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے 40 دا فاصلہ ہوئے گا، 40 دا، یہ دی آواز نہ ذرا بریک کرو، پاری بڑی ہوگی آواز، 40 دا فاصلہ ہوئے گا، 40 دا۔ ہن صحابہ اکرام تو قربان جاواں جنہاں نے نبی پاک دی حدیث دے اندر ایک لفظ دا بھی اضافہ نہیں کیتا، ایک حرف دا بھی اضافہ نہیں کیتا۔ میرے پیغمبر ارشاد فرماندے نے اللہ اس بندے نو خوش رکھے، نظر اللہ امرأۃ من سمع مقالتی، اللہ اس بندے نو سلامت رکھے، خوش رکھے، آباد رکھے جس بندے نے ساڈی کو حدیث سنی تے اگے پہنچائی، جویں سنی ویسے پہنچائی، اپنے کولو کوئی پچر نہیں لائی۔ ساڈے بھی کئی مبلغینوں بڑا چسکا پہ گیا ہے، حدیث دا مفہوم ہی بدل دیندے نے کئی۔ میں خطیب صاحب نو سن رہا سا، نبی پاک علیہ السلام سجدے چ پے نے، کفار نے آپ دی کمر تے اونٹ دی اوجری اور او دے پیٹ دی جتنی انتلیاں وغیرہ رکھ دیتیاں۔ سیدہ فاطمہ نو پتہ چلیا رضی اللہ عنہا، آپ دی کمر تو آ کے اوجری اتاری، کفار نو برا بھلا کہن لگ پئیاں۔ خطیب صاحب فرما رہے نے کہ نبی علیہ السلام نے بیٹی دے ہاتھ پھڑ لے، بیٹا کچھ نہ کہیں، اسی رحمت بن کے آئے ہیں۔ چونکہ ہن یہ دے اندر صوفیت ہے، عام لوگوں کو پتہ لگنا بڑی کمال دی گل ہے، لوگ سبحان اللہ کہن لگ پے، جبکہ خطیب صاحب نے بہت بڑا جرم کیتا ہے، حدیث دا معنی بدل دیتا ہے۔ نہ نبی پاک نے سیدہ دے ہاتھ پھڑے، نہ روکیا، بلکہ خود کیا اللہم علیک بقریش، اللہ نہ قریشیاں نو پھڑ لے، کلے کلے دا نام لے کے کیا، اور وہ سارے میدان بدر اندر پھڑے گئے۔ صوفی پتہ کی کہندے نے؟ نبی پاک نے ایک صوفی بنا کے پیش کرو کہ آپ نے کدی کسی دے غصہ کیتا ہی نہیں، آپ نے بد دعا کیتی نہیں۔ جتھے نبی پاک اندر حلم ہے، عفو ہے، اتھے نبی پاک اندر غصہ بھی ہے۔
اتھے نبی پاک علیہ السلام مجاہد بھی نے، جرنیل بھی نے، جتھے پیار دی لوڑ پئی پیار وکھایا، جتھے غصے دی لوڑ پئی غصہ وکھایا۔ اے نہیں کہ کافراں نو غصہ، اپنے مسلماناں نو۔ صحیح بخاری دی روایت نہیں آندی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا داماد فوت ہو گیا ہے، بیٹی عدت وچ ہے، اکھاں دکھ رہیاں نے، سرما پا دیاں؟ ہن عدت والی نو سرما پانا جائز نہیں۔ پھر آئی حضور سجاوٹ واسطے نہیں، اکھاں دکھ رہیاں نے، فرمایا نہیں۔ پھر آئی آپ غصے نال بولے، کنوں؟ مسلمان نو۔ عالم خطیب تقریر دے دوران اگے پیچھے جتھے کوئی سامنے دے وچوں غلطی کرے، ایک دفعہ، دو دفعہ، تین دفعہ سمجھائے، تیجی چوتھی مرتبہ غصے نال بولے، نبی پاک دی سنت ہے، اس غصے دا بھی ثواب ملے گا۔ تے ساڈی قوم کی آندی چنگا اخلاق بیان کرن دے، مولوی ہو کے غصے چ آ گئے۔ غصہ بھی سنت ہے، اگر اتنے غصہ نہیں کرے گا مجرم بنے گا۔ پتہ نہیں کی کمال لوگاں صوفی بنا کے پیش کر، فلانی جگہ معاف کیتا، فلانی جگہ معاف کیتا۔ جتھے پیار دی لوڑ پئی پیار، جتھے غصے دی لوڑ پئی غصہ، جتھے دعا دی لوڑ پئی دعا، جتھے بد دعا دی لوڑ پئی بد دعا۔ پورا مہینہ اپنے قنوتے نازلہ کیتی کافراں دے بارے، وہ کی سی؟ بد دعا۔ مومناں واسطے دعا، قاتلاں واسطے بد دعا۔ جنہاں آپ دے 70 کاریاں نو دھوکھے نہ شہید کیتا سی۔ تو خیر کچھ ضمن باتاں آنیاں بھی چاہیے نے، اصلاح ہوے لوگاں دی۔ تو اپنے عنوان دی طرف آواں، بات کر رہے آساں صحابہ کرام اتنے مخلص، ایک لفظ دا بھی کولو وعدہ کاٹا نہیں، جتنے لفظ سنے انہیں سنائے۔ ہاں شارحین نے ایک حدیث تو استدلال کیتا ہے، استدلال تے جائز ہے نا، صحابہ کرام تو محدثین تو استدلال کیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے، فرمایا دجال اکبر زمین تے 40 دن رہے گا، اینا 40 تو پہلا دن ہوئے گا 1 سال دے برابر، دوسرا ہوئے گا 1 مہینے دے برابر، تیسرا ہوئے گا 1 ہفتے دے برابر، اگو سارے دنوں دے برابر دن ہون گے۔ ہن میرے پیغمبر دی حدیث تو کئی شارحین نے استدلال کیتا ہے، جی میں او دن 1 دن سال دا، 1 دن مہینے دا، 1 دن ہفتے دے برابر ہے، اسی طرح اے بھی دن ہون گے دن، لیکن کئی ہفتیاں دے برابر ہون گے، کئی مہینیاں دے برابر ہون گے، تے کئی سالاں دے برابر ہون گے، 40 دن ہون گے 40۔ انہاں 40 دناں دے اندر ہوئے گا کی سورۃ طٰہٰ 16واں پارہ، فرمایا یسألونک عن الجبال فقل ینسفها ربی نسفا فَيَذَرُهَا قَاعًا صَفْصَفًا لَا تَرَىٰ فِيهَا عِوَجًا وَلَا أَمْتًا۔ سونے پیغمبر جی تواڈے تو لوگی سوال کر دینے یا کرنگے کہ پہاڑاں دا کی بنے گا؟ فرمایا اس دن میرا اللہ پہاڑاں نو پی کے مٹی بنا کے اڑا دے گا، تے ساری زمین برابر کر دیتی جائے گی، کوئی ٹویا نہیں، ٹبا نہیں، کوئی موڑ نہیں، کوئی کسے قسم دا فنگ نہیں، ساری نو برابر کر دیتا جائے گا۔ فرمایا سانپ تے چٹیا میدان ہوئے گا، یہ دے اندر کوئی نشان نہیں، نہ شجر نہ حجر نہ ٹویا نہ ٹبا نہ نہر نہ دریا نہ پہاڑ کوئی نہیں ہوئے گا۔ اللہ اپنی قدرت دا بلڈوزر چلا کے ساری زمین نو بالکل بیلنس کر دے گا برابر۔
ساری زمین برابر. پھر بارش برسے گی. ثم ينزل الله من السماء ماء، پھر اللہ بارش برسائے گا. چونکہ زمین ساری ہونی ہے برابر، جتنی بارش جتھے جتھے قطرات پین گے اوتھے اوتھے جذب ہوندے جان گے. تھلے جا رہا پانی، نہ دائیں نہ بائیں، کیونکہ زمین بیلنس ہے، ان بیلنس نہیں، برابر ہموار. خوب بارش رب العالمین برسان گے، حتیٰ کہ میرے آقا فرماندے نے زمین نو دھو کے چھانے ہوئے آٹے دی طرح سفید تے نرم کر دیتا جائے گا. اور بارش رک گئی، زمین خشک ہون لگی، وتر وچ آئی. آڈر آ گیا، اسرافیل جی رب جلیل پھونک دے. اسرافیل پھونکے گا، ثم نفخ فیہ اخری فاذا هم قیام ینظرون. فرمایا پھر دوجی مرتبہ پھونک مارے گا اسرافیل. ہن اس آواز دے نال لوکی اپنیاں اپنیاں قبراں دے وچوں کھڑے ہو جان گے. ہن کس طرح کھڑے ہون گے؟ اے نہیں کہ قبر پھٹی تے چھال ماری تے باہر آگے نہیں. فرمایا فَيَنبُتُونَ كَمَا يَنبُتُ الْبَقْلُ، لوکی اپنیاں قبراں چوں اگن گے جس طرح زمین چوں کھیتیاں اگدیاں نے. زمیندار پہلے ہل چلاندہ ہے، زمین نو کھود دے ہل نال نرم کردہ ہے، پھر بیج دا چھٹا دیندہ ہے، پھر اتے سہاگا پھیر کے نو ہموار کردہ ہے، پھر پانی پلاندہ ہے. پانی زمین نے پیتا، نمی بیج تک پہنچی، بیج نرم ہویا، زمین نے ہیٹ ماری، بیج وچوں انگوری نکلی، اتے زمین وتر آئی، دراڑ آئی، انگوری باہر آ گئی. ہن آہستہ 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 باہر آ رہی. نبی پاک علیہ السلام نے ایہو مثال دیتی ہے. فرمایا فَيَنبُتُونَ كَمَا يَنبُتُ الْبَقْلُ، کاف تشبیہ دا آ گیا ہے. فرمایا اس طرح لوکی قبراں چو اگن گے جویں کھیتیاں زمین چو اگ دیاں نے. ہن لوکی اگ دے آ رہے نے. دیکھو ایہو مثال ہے. حضرات پہلے لوکی قبراں دے اندر دفن نے، اس ویلے جڑے زندہ ہون گے انہاں نو اللہ مارے گا اس آواز دے نال کافراں نو. پھر پہاڑاں نو مٹی بنا کے اڑا دے گا، انہاں دے اتے آ جائے گی، تھلے آ جان گے، مٹی دے تھلے آئے. پھر اللہ بارش پا دے گا. ہن اس تو بعد رب العالمین اپنی قدرت دی لگا مشین فٹ کر زمین دے تھلے جتنے لوگ فوت ہوئے انبیاء علیہ السلام دے اجسام دی گارنٹی ہے انہوں نے زمین نہیں کھائے گی. انبیاء تو علاوہ اللہ اپنے کسے بندے دی میت نو جسم نو محفوظ رکھ لے، وہ دی اختیار ہے، مرضی ہے، لیکن گارنٹی نہیں. گارنٹی نبیاں دی. عام طور تے زمین کھا جائے گی، مٹی کھا جائے گی، گوشت کھا جائے گی، جسم کھا جائے گی، ہڈیاں بھی بوسیدہ ہو کے پور جان گیاں، مٹی بن جان گیاں. آ جڑی ریڑھ دی ہڈی ہے نا سنگلی، آخر تے جڑا حصہ ہے اینی کو چپ اے باقی رہ جائے گی. ہونا چپ رہ گئی ہے باقی. اس چپ تو میرا اللہ دوبارہ لگ گیا جسم تیار کروں. دیکھو میرے اللہ دی قدرت، اے چپ دا کمال جے. مولوی صاحب جڑے ہندو نے وہ تے میت نو ساڑ دیں دے، انہوں نے دی قبر تے ہے ہی نہیں. کئیاں نو جانور کھا جاندے نے، انہوں دی قبر ہے ہی نہیں. اے بڑے وہم پائے جاندے نے.
صحیح بخاری مسلم دی روایت، نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، فرمایا ایک بندہ سی پہلے وقت دے اندر، وہ بندہ ساری زندگی گناہ کردا رہا، آخر تے اللہ رب العالمین دا ڈر او دے دل اندر پیدا ہو گیا، اپنی اولاد نو بلاندا ہے، کہندا میں ساری زندگی گناہاں اندر گزار دتی ہے، جدوں میں فوت ہو جاواں میری میت نو جلا دینا تے ایدی راہ کو دریا بردہ کر دینا، کوئی جنگل دی ہوا وچ اڑا دینا۔ اولاد نے اپنے باپ دی وصیت تے عمل کیتا، آخر اللہ نے اپنی قدرت دے نال ساری راہ کٹھی کر لئی۔ تو ایک کم کیوں کیتا ہے؟ یا اللہ تو جاننے علیم بذات الصدور، جو کیتا ہے تیرے تو ڈردیاں کیتا ہے، اچھا جا تینوں معاف کیتا، کیونکہ اللہ جانتا سی، دلوں ڈریا سی، ریاکاری نہیں سی۔ ہن جڑا میں استدلال کرنا چاہنا اس حدیث چوں، دیکھو اس بندے دی میت نو جلا دیتا گیا ہے، او دی راکھ نو دریا بردہ کر دیتا گیا تے کچھ ہوا وچ اڑا دیتی گئی۔ ہن اللہ نے او دی راکھ نو کٹھیاں کیتا، جتھے کیتا ہے اوہی او دی قبر ہے، اوہی قبر۔ پرندے کھا گئے نے، کھا جن، جس پرندے جس درندے دے اگر انہیں ہڈی، پہلی گل ہڈی چباندے نہیں، سنگلی دی ہڈی چپ یہ باقی رہ جاندی ہے، اگر چبا بھی جان آخر اس درندے بھی تے مر کے مٹی چی جانا ہے نا، جتھے اے چپ جائے گی او دی قبر ہے، اے چپ آخر تے جڑی رہی۔ ہن جتنی جزا سزا اے چپ نو ہے، حضرت اینی کو چپ تے تواڈے موبائل میں کنے کو ہے؟ ہن تے مسئلے سمجھنے سوکھے ہی بڑے ہو گئے نے، سائنس نے بڑے آسان کر دیتے نے۔ موبائل چو ذرا کٹ دے ہو سم اینی کو، اے تے اس چپ نالوں تے کوئی 10 گنا کٹ ہے، تے تواڈا موبائل ہی مردہ ہو جانا ہے۔ تواڈے موبائل نو زندگی چپ بخش رہی ہے، چپ تے رابطے۔ تو خیر حضرات عرض کر رہے ہیں میرے دوستا تے ویران، جتھے دی چپ جائے گی ہڈی دی چپ جائے گی اوہی ہے دی قبر ہے۔ ہن بات نو توجہ سن سماعت فرماندے نایا جے، ہن بات عرض کر لگا ماں کہ لوکی ہن قبراں دے وچوں اگن لگے نے، کیسے اگن لگے نے؟ اس چپ تو میرا اللہ ہن بندے دا ڈھانچہ تیار کر لگا ہے۔ رب العالمین فرماندے نے وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خلقہ قال من یحیی العظام وہی رمیم۔ سونیا کافر آ گیا تواڈے سامنے، ایک مردہ دی نا بوسیدہ ہڈی کسے قبرستان چوں لبھی، اینج کر کے نا بوسیدہ ہڈی پوردا جاندا ہے، چونکہ مکے والے قیامت دے دن دے انکاری سن، کہندے سن نہ کسے قبر چو اٹھنا نہ پیش ہونا۔ فرمایا ویکھو کی کہندا من یحیی العظام وہی رمیم، ہڈی جڑی بھردی جاندی ہے اینوں بھلا کون زندہ کرے گا؟ سونیا تسی کہو قل یحییھا الذی انشأھا اول مرہ وَهُوَ بِكُلِّ خَلْقٍ عَلِيمٌ۔ فرمایا اینو زندہ کرے گا جن نے اینو پہلی مرتبہ بنایا جدوں ایدا نام و نشان بھی کوئی نہیں سی۔ جیسے رب نے اینو پہلی مرتبہ بنایا وہ ہن بھی پیدا کر لے گا۔
ہن اللہ رب العالمین اس چپ تو بندے دا ڈھانچہ تیار کر رہے نے. جس ویلے ڈھانچہ تیار ہو رہا ہے کیونکہ ادھر اسرافیل نے پھونک مار دیتی ہے, دوسری پھونک مار دیتی ہے سور دے اندر. ہن لوکاں دے ڈھانچے زمین میں تیار ہوندے جاندے نے تے اس طرح زمین تو اگدے آندے نے جویں کھیتیاں اگدیاں آ رہیاں نے. ہولی ہولی ہن سارے ڈھانچے پیراں سمیت باہر آ گئے نے. جویں جویں ڈھانچہ تھلے بندا جا رہا بھی تیسے ویسے ویسے اگدا آ رہا ہے. سارے جسم ہن زمین چو باہر آ گئے نے تے اے ہن سارے جسم زمین تو تے باہر آ گئے نے, لیکن ستے ہوئے سارے ستے. نبی ولی بزرگ چنگے مندے جسم قبر چو باہر آ گئے نے, ستے نے. روحاں کتھے گئیاں؟ تھوڑا جا واپس آؤ. روحاں دا تعارف نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے, توجہ پوری رکھیا جے, ذرا بھی توجہ ہٹی تو میرے مضمون دی سمجھ نہیں آنی. ایک ایک لفظ تے توجہ, بڑا اہم ترین عنوان میرے بھائی حافظ محمد یونس ربانی صاحب نے میرے ذمہ لگایا ہے. اے میرے نال بھی معاملہ پیش ہونا ہے, تواڈے نال بھی, سب نال ہونا ہے, تے پہچان کر لو. نبی پاک علیہ السلام فرماندے نے جدوں مومن بندے نو قبر دی اندر دفن کیتا جاندا ہے اس تو پہلے ایدی روح نو جنت دے ملائکہ لے جاندے نے علیشین دے اندر. علیشین آسمانہ دے اوپر مومنہ دا حاضری روح, ٹکانا نہیں, حاضری روح. سجین زمینہ تھلے مجرمہ دا حاضری روح. کالجاں سکولاں چ ویکھیا جے نا حاضری روم میں حاضری لو آئی, چلو بھئی اپنے اپنے کلاس روماں چ چلے گئے. اے ہن گئی ہے روح, حاضری لگی لگ. اکتبو کتاب عبدی فی علیشین. اللہ دی طرفوں آواز آئی, اس میرے بندے دی حاضری علیشین دے اندر لگا دیتی جائے. حاضری لگا دیتی گئی, حاضری لگ گئی. وَتُعَادُ رُوحُهُ فِي جَسَدِهِ. اے دے جسد نو میت اندر قبر اندر دفن کیتا گیا تے دی روح نو اے دے جسم دے اندر لٹا دیتا جاندا ہے. وَتُعَادُ رُوحُهُ فِي جَسَدِهِ. کیوں؟ اس موقع تے نبی پاک نے قرآن دی آیت پڑھی, فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرى. اساں تانوں ایسے مٹی چو پیدا کیتا ہے, اے دے وچی لٹاواں گے. اے دے چی پلیکھے پان والے تو بڑے پلیکھے پان گئے. وہ نہیں جی یہ قبر نہیں, وہ پتہ نہیں کیڑی قبر ہے, وہ برزخی قبر ہے, زمینی نہیں. اللہ کہہ رہے ہیں ایس مٹی چو تن پیدا کیتا ہے, یہ دے چی لٹانے ہیں اور یہ دے وچوں ہی قیامت نو تانوں کڈاں گے. جے انہاں دیاں گلاں منیے تے پھر قرآن نو کتھے چھڑیے. قرآن کہہ رہے ہیں روح آ گئی ہے جسم دے اندر داخل ہو گئی. ہن قبر والا آخرت دی زندگی ہو گیا زندہ, آخرت دی زندگی ہو گیا زندہ. اچھا جی زندہ ہو گیا, ہاں جی لو جی قبر پٹو ویکھو والا زندہ ہے, تینوں نظر نہیں ہونا. کیوں؟ یہ جسم دنیا دی زندگی دا ہے, یہ تے کھادا جانا ہے. ایک ہی ہے, یہ جسم زندہ ہویا نہیں. امواتن غیر احیاء, یہ تے مردہ نے زندہ نہیں.
دنیا دی زندگی مردہ نے زندہ نہیں، آخرت دی زندگی زندہ ہو گیا ہے۔ ہاں جی دسو، اٹھ بھائی، کئی ہن قبر دا سیاز بھی بنا دے رہندے نے، اینا کو رکھ لو، وہ ایڈے تے مردہ بہ بھی نہیں سکتا، ایڈی چھوٹی قبر، تواڈے گڑیاں دی لوڑ نہیں۔ ٹی وی 14 انچ دا ہوندا تے 20 ہزار فٹ وچوں پہاڑ نظر آن ڈیا تانوں۔ بندے دی سائنس اینی چیز چو ایڈی وڈی چیز وکھا سکتی ہے، میرے اللہ دی قدرت سائنس تو کتے اگے بھی۔ اللہ اکبر، لو جی بیٹھا تو نہیں نظر نہیں آ رہا، بیٹھا مردہ۔ تسی کئی مرتبہ جنہوں سے پنجابی چاہتے ہیں جاگو میٹے، نہ نیند نہ مکمل بیداری، بندہ لیٹے ہے، او چور آگے نہیں، او میں مار کے نہیں، او میں اٹھ کے دوڑیا ادھر ہوں، او میں اٹھ کے بیٹھا ہوں، حالانکہ لیٹے ہے۔ ویکھن والے سارے لیٹیا نظر آ رہے ہیں، لیکن خود انہوں نظر آ رہا میں بیٹھا، وہ تو بیٹھا نہیں، وہ اگلا جہان جڑا درمیان والا، وہ دنیا اتے نہیں تو اٹھ کے بیٹھا، لیٹے ہیں لیکن محسوس کر رہے ہیں میں بیٹھا۔ تے تو آخرت نو کیویں ویکھ لیا، آخرت نو کیویں چیک کر لیں گا بیٹھا کہ لیٹے ہے؟ ایمان رکھ، جو قرآن حدیث کہہ رہے اتے ایمان رکھ۔ سوال ہویا 3 سوال بلکہ 4 سوال ہو گئے، 4 سوالاں دا جواب دے دیتا، کامیاب ہو گیا۔ آواز آئی، اللہ دی طرف آواز آندی ہے، فَيُنَادِي مُنَادٍ مِّنَ السَّمَاءِ أَن صَدَقَ عَبْدِي۔ اللہ آواز کتے ساڑھے نصیباں بھی کر دے، آواز ہے کہ میرے بندے نے سچ بولے ہے۔ جدوں اللہ نو کسے بندے نا پیار ہوندہ ہے نا، پیار تے اللہ کہندہ ہے عبدی، جدوں خاص پیار آوے اللہ وہ تو اللہ کہندہ ہے عبدی، اے میرا بندہ ہی، پیار آ گیا۔ فَأَفْرِشُوهُ مِنَ الْجَنَّةِ وَأَلْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ۔ میرے بندے نے سچ بولے ہیں، کامیاب ہو گیا قبر دے امتحان دے اندر۔ اس میرے بندے دے تھلے بسترا جنت دا بچھا دیو، انہوں اوڑن جنت دا اڑا دیو، تے اے دی قبر والے پاسے جنت دی طرفوں کھڑکی کھول دیو۔ اللہم اجعلنا منہم، اللہ تو سانو ایسے مومنہ میں شامل کری۔ عمل سانو بھی نظر آ رہا ہے کہ انہیں نہیں، لیکن مالکہ تیری رحمت دے خاص امیدوار سانو انہاں لوگ کا شامل کر دے۔ مومن بڑا خوش ہو گیا، میں کامیاب ہو گیا، میرا قبر جنت دا باغ بن گئی ہے۔ تے مومن فرشتیاں نو کہندا ہے نکیرین دعونی، مینوں ذرا چھڑ دے نہیں تسی، کتھے جانا جے حاجی صاحب، نمازی صاحب، قاری صاحب، کتھے جانا جے؟ کہندا ہے حتی ارجع الی اہلی فاخبرہم، مینوں چھڈو میں دنیا تے جا کے اپنے گھر والیاں نو خبر دیواں کہ اللہ نے مینوں ٹھکانہ بڑا اچھا دے دیتا ہے۔ مومن کیڑا مومن؟ کامیاب مومن، امتحان میں پاس ہون والا مومن۔ تے فرشتے کہندے نے مسند احمد دی حدیث، فرشتے کہندے نے اسکل ایتھے ہی ٹھہرو جی، ہن دنیا تے واپس جانا۔ مومن نو پتہ میری میت منا منہ مٹی دے تھلے آئیے، اپنی روح دی واپسی دا مطالبہ کردہ مینوں واپس جان دیو۔ فرشتے کہندے نے جانا نہیں، وہ جڑا کامیاب مومن ہے انہوں تے واپس آم دی چھٹی نہیں مل دی، تے مجرم نو کیڑا چھٹی دے وے گا؟ پتہ چلیا کہ مومن تے غیر مومن کسے نو دنیا تے واپس آم دی چھٹی ملنی۔
ہو یا مدّاں وقت کوئی آیا نہیں، ہو یا مدتاں وقت کوئی آیا نہیں، پھیرا پھر وطنہ ول پایا نہیں، کچھ پوچھیا تے حال سنایا نہیں، کہو لا الہ الا اللہ۔ دس ابراہیم خلیل کتھے، موسیٰ بن عمران کلیم کتھے، دسو ساڈے ہادی کریم کتھے، کہو لا الہ الا اللہ۔ اڈ چھڈ پنجرے اڈ شہباز گئے، کت وتھا دور دراز گئے، کر عرشاں ول پرواز گئے، کہو لا الہ الا اللہ۔ کوئی چند دن جگتے جی گئے نے، پھر موت پیالہ پی گئے نے، سب یار مسافر تھی گئے نے، کہو لا الہ الا اللہ۔ قرآن و سنت دا فیصلہ آ گیا ہے، جیڑا موت دے دروازے چو گزر کے اگے چلا گیا ہے، نبی ولی صحابی تابعی اچھا ہے برا ہے، جیڑا موت دے دروازے چو گزر کے اگے چلا گیا، دنیا تے واپس پلٹنا عقیدہ بنا لو۔ جیڑے کہندے نے جمعراتی آندے نے، شبراتاں نو آندے نے، عیداں نو آندے نے، حضرات تو دھوکھے باز نے، لوکاں نہ دجلتے فریب پہ کر دینے، کوئی نہیں جے آندا۔ حضرات ان بات تے توجہ فرماندے نہ آجے، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے، پھر مومن نو کیا جاندہ دم کا نومت العروس سو جا، مومن ہوں قبر میں سو گیا ہے۔ ہن ستے دی کیفیت سورہ زمر 24واں پارہ آیت نمبر 42، فرمایا اللہ یتوفی الانفس حین موتہا واللتی لم تمت فی منامہا۔ فرمایا اللہ دی ذات و ذات جیڑی مردیاں دیاں روحاں بھی کڈ لیندی ہے تے ستیاں دیاں بھی کڈ لیندی ہے۔ اللہ دی ذات و ذات جیڑی مردیاں دیاں روحاں بھی کڈ لیندی ہے، ستیاں دیاں بھی کڈ لیندی ہے۔ فرق یہ دوہاں دے اندر، مردے دی روح نکلی ہے، اس روح دا تعلق سانس دے جسم نہ باقی نہیں رہا، سوئی مارو سوا مارو کوئی احساس نہیں، تے ستے دی روح نکلی ہے، او دی روح دا تعلق سانس جسم نال باقی ہے، سوئی مارو سوا مارو درد محسوس کرے گا۔ دوسرا فرق کی ہے، ہن ستے دی روح نکلی ہے ہمیشہ دے واسطے، ہم مردے دی نکلی ہے ہمیشہ دے واسطے، تے ستے دی نکلی ہے او دے جاگن تک کا فرق تساں یاد رکھنا ہے، اگے جا کے میں دہرانا ہے۔ ستے دی روح نکلی ہے او دے جاگن تک نکلی ہے۔ حضرات تیسرا فرق یہ ہے، مردے دی روح نکلی ہے، او دی روح بھی نکلی، او دی جان بھی نکلی، تے ستے دی روح نکل جاندی ہے لیکن او دی جان باقی ہے، سانساں چل رہیاں نے، نبض چل رہی۔ ستے دا تے مردے دا فرق، روح دعاں دی نکل گئی۔ قرآن کہہ رہے ہیں ہن مومن سو گیا ہے، روح کتھے گئی؟ سنن نسائی، ابن ماجہ، مسند احمد، ابن حبان، طبرانی کبیر، موطا امام مالک، 6 کتب حدیث اوچو حدیث حسن درجے دی۔ نبی پاک علیہ السلام فرماندے نے، فرمایا نسامت المؤمن طیر یعلق فی شجر الجنت حتی
یرجعہ اللہ الی جسدہ یوم القیامہ. نبی پاک علیہ السلام ارشاد فرماندے نے مومن دی روح نکل دیئے اڑ دیئے تین اڑ دیئے قبر چوں سو گیا ہے نا مومن روح نکل گئی اڑی کتھے گئی فرمایا جنت باغات میں چلی گئی اوتھے کنی دیر رہندی ہے جمعرات تک رہندی ہے فرمایا نہیں شبرات تک رہندی ہے فرمایا نہیں اللہ ہو سکتا وڈی عید تک رہندی ہوئے گی چھوٹی تک رہندی ہوئے گی پھر واپس ملن آندی ہوئے گی فرمایا نہیں کنی دیر رہندی ہے حتی یرجعہ اللہ الی جسدہ یوم القیامہ. فرمایا مومن دی روح جنت دے اندر قیامت تک رہندی ہے قیامت تک. ایک سوال کر لگا ذرا پوری بیداری نال جواب دے آ جائے. نبیاں دا ولیاں دا مومناں دا صحابہ دا فوت ہون تو بعد انہاں دی روح دا روحاں دا جنت میں جانا انہاں دی شان ہے یا واپس دنیا تے پھر آ جانا شان ہے؟ اینی گل ہے اللہ سمجھ دے. او پائیو اے کہو جنت وچ نے روحاں ایتھے نہیں اوتھے نہیں جلوس چ نہیں کسی دی محفل چ نہیں تے نہ جمعے والے دن سواری آندی ہے. جنت وچ نے روحاں او کیوں شان کٹا رہے ہو واپس لے آ کے پھر اے تے قید خانہ ہے مومن دا اصل تے او کار ہے. اللہ کہے جنت وچ تو تکے نہ آکھو واپس آندیاں نے نہ میرے بھائی قرآن حدیث نہ تکا نہ کرو. اللہ اکبر. فرمایا قیامت تک اوتھے رہے گی. ہن قیامت آ گئی ہے ہن پھر اسے مقام تے چلیے جتھے میں تانوں قرآن و سنت دی تعلیم دیندیاں لے گیا سا کہ لوکاں دے جسم قبراں دے وچوں اگائے نے لیکن ستے نے. اللہ دا آرڈر آ گیا ساریاں روحاں اپنے اپنے جسماں وچ چلیاں جاؤ. روحاں اپنے اپنے جسماں وچ چلیاں گئیاں تے ساریاں دیاں اکھاں کھلیاں جاگ پے. قالوا یا ویلنا من باسنا من مرقدنا. اسی تے ستے ہیں سانو کنے جگاتا ہے اسی تے ستے ہیں قبر دی زندگی آخرت دی منزل تو پہلی منزل ستے نے مردے نہیں جڑا پلیکھا پایا جاندہ ہے. دنیا دی زندگی مردے آخرت دی زندگی ستے. ہم دوبارہ موت نہیں ستے نے. قیامت نو ہن زندہ نہیں کیتا جانا بلکہ قیامت نو ستیاں نو اٹھایا جانا ہے. ہن سارے جاگ پے نے پریشان نے نہ مکان ہے نہ دکان ہے نہ صاحبان ہے نہ شجر نہ حجر نہ کو دریا نہ نالا اتے ہموار زمین چٹیل میدان کدھر جائیے. ہن اب میدان محشر دے وچ ایک فرشتہ آواز دے گا اللہ دے آرڈر دے نال. میدان محشر کتھے ہوے گا؟ کئی لوکی کہندے نے میدان عرفات وچ ہوے گا کوئی دلیل نہیں. میدان محشر کتھے ہوے گا؟ شام دی سرزمین تے ہوے گا. اسے واسطے میرے پیغمبر فرماندے نے تواڈے چوں جڑا کوئی شام پہنچ سکتا تے آسانی نہ شام پہنچ جاوے. اس حدیث دا مقصد یہ قیامت نو او دا سفر بالکل کلوز ہو جائے گا. فرمایا شام دی سرزمین تے میدان محشر لگے گا. ہن اوتھے فرشتہ کھلو گیا آواز دیندا ہے او دی آواز زمین دے چپے چپے تے پھیلی ہے. ہن آواز دیندا ہے فرمایا یوم یتبعون الداعیہ لا عوج لہ وخشعت الاصوات للرحمن فلا تسمع الا ہمسا. آواز کرنا ویر پہ گئی ہے ادھر آ جاؤ. ہن لوکی آواز وال لپکن گے جتھے جتھے بھی زمین تے نے
وہ سارے آواز تے لب کے ہن اللہ دے دربار ول ٹر پین گے، میدان معاشر ول ٹر پین گے۔ ہن جس ویلے چلنا تے چلن دی کیفیت کی ہے، سورج 1 میل دے قریب کر دیتا جائے گا، جڑا جے سینکڑوں میل ساڈے تو دور، 1000 میل 1 میل دے قریب کر دیتا جائے گا۔ سوا نیزے دے لفظ معروف نے، شعراء نے، مینوں کتوں نہیں ملے۔ 1 میل دے قریب کر دیتا جائے گا، زمین تپ گئی ہے، لوکی پیراں تو ننگے تے بدن تو ننگے تے سر تو ننگے نے، نہ پیراں تے جُتی، نہ گال اندر کو کرتا، نہ قمیض، نہ لک شلوار تے عمل، نہ سر تے کوئی صافہ ہے، نہ کوئی چھتری ہے، گرمی شدت دیئے، تھلیوں زمین تپیے، تے سفر جڑا لکھاں میلاں دا فاصلہ، 1000 تے لکھاں میلاں دا فاصلہ ہے۔ ہن آواز آئے گی، سارے آ جاؤ، اللہ دے دربار وال آ جاؤ۔ ہن سارے اللہ دے دربار وال ٹرن لگن گے، تے ساریاں دے سفر دی اکو کیفیت نہیں، سب دا سفر الگ الگ ہوئے گا۔ اللہ قیامت دیاں ہولناکیاں تو محفوظ فرمائے۔ قرآن نے کہا نا، فَلَا تَسْمَعُ إِلَّا حَمْسًا۔ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ عنہ، ہاں صحابہ اکرام تو قربان جاواں، جنہاں نو ہر وقت فکر قیامت دا، ایمان دا، شرم و حیا دا۔ آقا سونیا، مرد عورتاں سارے ننگے ہون گے؟ ہاں عائشہ، تے ہنا ویکھو حیا دا عالم، کوئی مرد کسی عورت والتے نہیں ویکھے گا۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے، عائشہ اس دن اینا خوفناک منظروں نے ہر ایک نو اپنی اپنی پئی ہونی ہے، کسے نو کسے والے ویکھن دی جرات ہی نہیں ہوئے گی۔ وَخَشَعَتِ الْأَصْوَاتُ لِلرَّحْمَنِ فَلَا تَسْمَعُ إِلَّا حَمْسًا۔ او دن تے اللہ دے خوف تے ڈر تو بڑیاں بڑیاں بلند آوازاں والیاں دیاں آوازاں بھی پست ہو گئیاں نے۔ فَلَا تَسْمَعُ إِلَّا حَمْسًا۔ کوئی کسے دی آواز نہیں آئے گی، صرف پیروں دے چلن دے چاپ دی آواز ہی ہوئے گی۔ اتنا خوف چھائے، اتنی ہولناکیاں۔ ہن ساریاں دا سفر ایک جیسا نہیں۔ تسی دنیا تے دیکھ دیو، دنیا دیاں کمائیاں، جدے کول زیادہ پیسہ اچھی گڈی لے لئی، اس تو تھوڑی شکت والے اس تو ہلکی لے لئی، درجہ بدرجہ نے۔ کئی بچارے سینکلاں تے کئی سینکلاں بھی کئیاں نو میسر نہیں پیدل۔ اسی طرح قیامت دا دن ہوئے گا، اتھے دولت کیڑی کم آئے گی؟ ایمان دی دولت کم آئے گی، عقیدے دی کم آئے گی، تے عملہ دی دولت کم آئے گی۔ اور جیسے جیسے دولت عقیدے دی، عملہ دی، ایمان دی زیادہ ہوئے گی، ویسے ویسے سواریاں کئیوں نے خوش نصیب ایک ایک اونٹ تے بہ کے، یاقوت موتی دے بڑے اونٹ انہاں تے بہ کے جان گے شہزادیاں دی طرح۔ کئی ایک اونٹ تے 2-2، کئی 3-3، کئی 4-4، 10 تک دی بھی روایت آندی ہے۔ ہائے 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 ہائے، کئی بدنصیباں دی کمر تے انہاں دے گناہاں دا بوجھ لد دتا جائے گا، کئیاں نو انیاں کر کے ٹوریا جائے گا۔ تے سورہ بنی اسرائیل پڑھو نا، کئیاں نو اکھاں تو انیاں، زبان تو گونگیاں، تے کناں تو بولیاں کر کے تے پٹھیاں کیتا جائے گا۔
لتاں تاں نو تے منہ زمین وال چلو ہن منہ دے بل چلو 50,000 سال دا دن وہ دن تے پیراں تے چلنا بڑا مشکل ہونا ہے تے منہ دے بل کیویں چلے گا صحابہ نے پوچھا صحیح بخاری دی روایت یا رسول اللہ منہ دے بل بندہ چل لے گا فرمایا جڑا رب پیراں تے چلا سکتا ہے نا وہ منہ دے بل بھی چلا لے گا سداواں میں صرف ایک ترجمہ پیش کیتا ٹائم دی شارٹنگ دے پیسے نظر انشاءاللہ زندگی رہی پھر کدی حاضر ہویا تے ایتھوں ہی بات شروع کرانگا کہ سفر کیویں ہونا ہے نوحہ کرن والیاں دا سفر کیسا چوراں دا سفر کیسا ڈاکوؤں دا کیسا خیانت کرن والیاں دا کیسا تے علمی خائن لوکاں دا سفر کیسا مومنہ دا کیسا قرآن دے حافظاں دا کیسا عالماں دا کیسا زکاة دین والیاں دا کیسا زکاة دے منکراں دا کیسا سارے کلے کلے سفر عرض کرانگا پھر اللہ دے دربار میں پیش ہو کے کس کس گناہ دا کس کس طرح حساب ہوئے گا پھر اے جڑا میں مضمون بیان کیتا ہے یہ دے اندر جڑے شکوک و شبہات پائے جاندے نے کہ جی پھر قبر دا جدوں قبر وچ روح ہی نہیں تے پھر عذاب کنوں جزا کنوں محمد دی روح چلی گی جنت وے تے مجرم دی میرے پیغمبر اسلام فرماندے نے فرمایا جدوں مومن روح جاندی ہے نوی روح جاندی ہے مومنہ دیاں روحاں دے اندر تے جڑیاں روحاں واقف کر ہوندیاں نے نا دنیا تے فلانے نا کی حال ہی ٹھیک ہے فلان دا ٹھیک فلان وہ تے فوت ہو گیا ہے ہیں ایتھے تے نہیں آیا وہ چلا گیا اپنی ماں حاویہ جہنم دے طبقیاں چو طبقہ حاویہ حدیث چو ثابت ہویا مومنہ دا جسم قبر وچ سلا دیتا جاندا ہے روح جنت وچ مجرم دا قبر وچ جسم سلا دیتا گیا روح جہنم دے طبقے حاویہ شہیداں دا جسم یا قبر وچ سلا دیتا گیا جنت وچ جنتی پرندیاں دا جسم دیتا گیا عارضی سارے نو نہیں صرف شہیداں نو وہ کیفیت کی ہے شہیداں دی کیویں زندہ نے پھر ہن قبر وچ جدوں روح ہی نہیں تے عذاب کینوں ایتھے کہ بندہ ستا ہے کمال آباد مسجد ربانی ستیاں خواب آیا ہے روح چلی گئی او تو بھی کاٹ ایکسیڈنٹ ہویا ہے خواب چ لات ٹوٹ گئی باں ٹوٹ گئی روح اتھے رون رہی ہے درد بڑی ہو رہی خواب واقعی درد ہو رہی ہے تو انوی خواب آندے نے درد ہو رہی ہے ہن ایتھے دا جسم ستا ہے روح کوئی نہیں وچ قرآن کہہ رہا روح کوئی نہیں ہن روح تو بغیر جسم ستا ہے تے مچھر لڑن دے ہے بڑی سڑن پہن رہی ہے روح کوئی نہیں روح تو بغیر جسم نو عذاب ہو رہا ہے درد محسوس کر رہا بندہ روح نو عذاب اپنی جگہ جسم نو عذاب اپنی جگہ اسی طرح مجرم دی روح نو عذاب جہنم دے طبقے حاویہ تے جسم نو عذاب قبر اندر مومن دے روح نو سکون جنت اندر تے جسم نو سکون قبر جڑی جنت دا بغیچہ بن گئی پھر اتھے کئی شکوک و شبہات کہ جدو دفن کر کے ٹرنے تے پیران دی آہڑ مردہ سوندا لو جی پھر مردے سوندے ہوئے نا میدان بدر دے مقتولاں نو نبی پاک نے کھو سٹوایا حل وجدتم ما وعد ربکم دسو رب دا وعدہ پورا ہویا کہ نہیں لو جی مردے سن دے نے تاں ہی تے نبی پاک مردیاں پوچھیا تے جے مردے سن دے نہیں تے موسیٰ علیہ السلام نو نبی پاک نے معراج دی رات قبر وے نماز پڑھ دیاں ویکھیا جے مردے سن دے نہیں تے نبی پاک نو بیت المقدس وچ آپ نے جماعت کڑے نبیاں نو کرائی اے ساریاں گلاں بالتفصیل انشاءاللہ کسی ہاں میری یاد آیا اگلا جمعہ الیاس پارک مسجد اللہ والی چ پڑھانا ہے جے انہاں میں اجازت دیتی تھی اے ہوئی موضوع اتھے شروع کر لاں گا اللہ میرا توڑا حامی و ناصر ہوئے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین